ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب زدني علما رب زدني علما رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنه عليم بذات الصدور وقال الله تبارك وتعالى في مقام آخر والله يعلم ما في قلوبكم وكان الله عليما حكيما ہر قسم دی حمد و ثنا تعریف و تقدیس بڑائی کبریائی اللہ احکم الحاکمین واسطے ہے لا تعداد بے شمار انگن درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دین اسلام اندر اچھی نیت دا
بہت زیادہ تذکرہ کیتا گیا ہے، بلکہ نیت جو ہے یہ اسلام دا پہلا بڑا بنیادی اصول ہے۔ کوئی بھی انسان جو بھی عمل کرے گا اس عمل دا دار و مدار اگر کسی چیز تے ہے تو اس نو نیت کہی دے۔ بڑی مشہور حدیث ہے انما الاعمال بالنیات، کہ بے شک اعمال دا دار و مدار نیت ہوتے ہیں۔ نیت دا اردو ترجمہ کریے تو یہ معنی بنتا ہے ارادہ، پروگرام۔ نیت کتھے ہوندی ہے؟ نیت دل وچ ہوندی ہے، زبان تے نیت نہیں ہوندی۔ زبان تے اقرار ہوندا ہے، زبان تے اقرار ہوئے، دل وچ نیت ہوئے۔ اقرار باللسان و تصدیق بالقلب والعمل بالجوارح۔ زبان نال اقرار ہے، دل نال نیت ہے، اور آزاد نال اس نیت اور ارادے دے مطابق عمل ہے۔ یہ نیت بندی کتنے میں؟ دل وچ۔ اور دل دے متعلق تسی 3 جمعے سن چکے ہو۔ میرے بھائیوں، دوستوں، بزرگوں، دل دے اندر جو نیتاں نے، جو ارادے نے، جو پروگرام نے، میرے دل جو ارادے نے، جو نیتاں نے تسی نہیں جانتے۔ تواڈے دلاں اندر جو ارادے نے، نیتاں نے، وہ میں نہیں جانتا۔ یہ کون جانتا ہے؟ یہ اللہ تعالیٰ دی ذات جانتی۔ ان اللہ علیم بذات الصدور، بے شک اللہ تعالیٰ خوب جاندے نے سینے دے رازاں۔ تو سینے دے اندر دل ہوندا ہے، دل دے اندر ارادہ ہوندا ہے، دل اندر نیت ہوندی ہے۔ انہاں نیتاں نو، انہاں ارادیاں نو اللہ خوب جاندا ہے۔ بے شمار آیتاں نے قرآن پاک اندر۔ ایک جگہ دے اللہ تعالیٰ فرماندے نے کہ وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ يَعْلَمُ مَا فِي أَنفُسِكُمْ، کہ اس بات نو خوب جان لو۔ وَاعْلَمُوا، اچھی طرح اس بات نو ذہن نشین کر لو کہ أَنَّ اللَّهَ يَعْلَمُ مَا فِي أَنفُسِكُمْ، کہ بے شک اللہ تعالیٰ خوب جاندے نے جو تواڈے نفس دے اندر ہے، جو تواڈے دل اندر ہے، جو تواڈے سینے اندر ہے، جو نیتاں نے، جو ارادے نے، جو پروگرام نے، جو خیالات نے۔ فَاحْذَرُوهُ، اللہ فرماندے نے اللہ کو ڈردے رہو۔ وَاعْلَمُوا، اور اس بات نو بھی خوب جان لو کہ أَنَّ اللَّهَ غَفُورٌ حَلِيمٌ، بے شک اللہ تعالیٰ بخشن والے بھی نے تے بڑے بردبار بھی نے۔ تو اس آیت مبارکہ اندر بھی اللہ تعالیٰ نے اس بات نو بڑے واضح الفاظ دے نال بیان فرمایا کہ لوگوں جو کچھ تواڈے سینے اندر ہے، نفس اندر ہے، دل اندر ہے، اللہ تعالیٰ اس تو بخوبی واقف ہے۔ انسان انساناں کو چھپ سکتا ہے، اپنے رازاں تو مخفی رہ سکتا ہے، لیکن اللہ تعالیٰ دی ذات کو اپنے دل دے ارادیاں نو چھپا نہیں سکتا۔
تو جدو اللہ تعالیٰ دی ذات انسان دی نیت نو جان دیے، ارادیاں نو جان دیے، تو پھر کیوں نہ اس بات نو سمجھیا جائے اور جانیا جائے اور اس بات دا پختہ ارادہ کریے کہ اسی اپنی نیت اچھی کریے۔ اج دا جمعہ نیت اتے ہوئے گا کہ اچھی نیت دے فائدے کی نے۔ کدی سنیا جی جمعہ دا اچھی نیت؟ میں پہلا دسیا نا کہ دین اسلام وچ سب تو پہلا بنیادی تے بڑا اصول اور نیت ہے، گل نیت تے مکنی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث سنا کے بات اگے بڑھانا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح بخاری کتاب الایمان دے اندر ہے، آپ نے فرمایا قیامت کے قریب ایک لشکر ایسا آئے گا کہ جڑا خانہ کعبے تے حملہ کرے گا۔ فرمایا اس لشکر دا پہلا تے آخری بندہ جس ویلے خانہ کعبے دے پاس پہنچن گے نا تے ایک جگہ ہوئے گی بیدا مقام۔ فرمایا اللہ تعالیٰ پہلے بندے تو لے کے آخری بندے تک، لے کے الف تو لے کے یہ تک سارے دے سارے لشکر نو اللہ زمین وچ دنسا دیں گے۔ ارادہ کی لے کے آئے نا؟ بولو تو صحیح، اللہ دے گھر نو ٹھان دا، تباہ کرن دا۔ لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس لشکر وچ ایسے بندے بھی ہون گے جڑے مجبوراً آئے ہون گے، جنہاں نو کھچ کے لیاندا گیا ہوئے گا کسی مجبوری دی وجہ سے۔ فرمایا انہاں چ ایسے بھی ہون گے، کوئی دکاندار ہوئے گا، کوئی کسی شے نو فروخت کرنے والا ہوئے گا، لیکن انہوں نے مجبوری دی تحت اس لشکر وچ، لیکن اللہ تعالیٰ نے سارے نو دنسا دینا ہے۔ صحابہ کرام نے پوچھا کہ وہ جڑے بندے ایسے ہون گے جنہاں دی دل و ارادہ نہیں ہوئے گا کہ اللہ دا گھر کوئی بندہ سوچ سکتا ہے؟ ایمان والا تو نہیں سوچ سکتا، بے ایمان قسم دے بندے تو انہاں تو بعید کوئی نہیں۔ آپ نے فرمایا ہوئے گا اس نہیں کہ سارا لشکر دنسایا جائے گا، لیکن کل قیامت والے دن وہ جدو اٹھائے جان گے پھر انہاں دیاں نیتاں دے فیصلے کیتے جان گے۔ جدی نیت ارادہ خانہ کعبے نو ٹھاندا نہیں سی وہ بری ہو جائے گا، باقی پھنس جان گے۔ تو نیت بڑی لازمی تے ضروری چیز ہے، بڑی امپورٹنٹ اور اہمیت والی چیز ہے۔ اگر نیت اچھی ہے تو اس نیت دے مطابق جو عمل کیتا جائے گا اللہ اس عمل نو قبول و منظور فرمان گے۔ اور اگر نیت بری ہے، نیت بری ہے، بد نیت بندہ ہے تو کسی طریقے دے نال وہ اپنی نیت وچ کامیاب نہیں ہویا، لیکن ہے وہ دی بری نیت ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بری نیت دی وجہ تو، برے ارادے دی وجہ تو بھی بندہ جہنم میں جائے گا۔ یہ بارے بھی ایک حدیث سنو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو بندے گھروں نکلے، ایک اپنے گھروں نکلیا ایک اپنے گھروں نکلیا، ہے دونوں مسلمان نے۔ جڑا اپنے گھروں نکلیا ایک بندہ انہیں بھی تلوار پکڑی ہے، دوجا نکلیا انہیں بھی تلوار پکڑی ہے۔ ارادہ دونوں دا کی ہے؟ قتل کرن دا، دونوں دا ارادہ قتل کرن دا۔ فرمایا دونوں دا دی لڑائی ہوئی آپس کے اندر، جس ویلے لڑائی جھگڑا ہویا دونوں نے ایک دوجے تے وار کیتے، قاتل دا وار چل گیا، ایک بندہ ماریا گیا، ایک بندہ قاتل ہویا، ایک مقتول ہو گیا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دونوں جہنم دے اندر ہے کون نے؟ مسلمان، لیکن آپس میں لڑ پے کسی وجہ تو، لیکن ارادے دونوں دے ایک دوجے نو مارن دے نے۔ صحابہ کرام نے فرمایا یہ تو گل سمجھ آندی ہے کہ قاتل جہنمی ہے کیونکہ اس نے قتل کیتا، تے مقتول کیویں جہنمی ہو سکتا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مقتول اس واسطے جہنمی ہے، وہ بھی جدو گھروں ٹریا سی ارادہ لے کے ہی آیا سی، نیت وہ یہی سی، دل چ دی نیت یہی سی، پروگرام یہی سی کہ جے میرا دا لگا تو میں انہوں مار دینا ہے۔ فرمایا اس واسطے وہ قاتل دا وار چل گیا، مقتول دا وار نہیں چلیا۔ فرمایا اسی طرح نیتاں دی وجہ تو دونوں بندے جہنم دے اندر چلے جا رہے ہیں۔ تو اس واسطے میرے بھائیوں
نیت اپنی درست کرنی. اور اللہ تعالیٰ نے قرآن پاک میں فرمایا واللہ یعلم ما فی قلوبکم وکان اللہ علیما حکیما. اللہ فرماتے نے اللہ خوب جاندے نے ما فی قلوبکم جو کچھ تواڈے دلاں دے اندر ہے. وقال اللہ علیما حکیما اور اللہ تعالیٰ خوب جانن والے تے بڑیاں بڑیاں حکمتاں والے نے. اور ایک مقام تے اللہ فرما دے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی اپنی زبانوں اعلان کر دیو. قرآن پاک دا دوسرا مقام ہے اللہ فرماتے ہیں قل ان تخفوا ما فی صدورکم او تبدوا یعلمہ اللہ. فرمایا میرے محبوب پیغمبر کہہ دیو انہوں اس بات تو آگاہ کر دیو ان تخفوا ما فی صدورکم جو کچھ تسی اپنے سینے دے اندر اپنے دلاں دے اندر چھپاندے ہو او تبدو جو کچھ تسی ظاہر کردے ہو دنیا دے کولوں تے بچ سکدے ہو دنیا دے قانون دے کولوں تے بچ سکدے ہو لوگاں دے کولوں تے تسی معافی رہ سکدے ہو لوگاں دے حال تواڈے تے پوشیدہ رہ سکدے نے. لیکن اللہ فرماتے نے قل ان تخفوا ما فی صدورکم جو کچھ تو اسی اپنے سینے اندر چھپاندے ہو او تبدو یا جو کچھ تسی اپنی زبان تے ظاہر کردے ہو اللہ فرماتے نے یعلمہ اللہ. اللہ تعالیٰ اس سارے معاملے نو بڑی اچھی طرح جاندے نے. اللہ کو چھپ نہیں سکتا بندہ جنہیں مرضی ارادے کر لے نیتاں کر لے پروگرام بنا لے رب کو چھپ جائے. ہاں وقتی طور تے فی طغیانہم یعمہون اللہ نے اسی ڈھل دئی جانے پر جدو کھچنے ہیں نا ایکو واری پھر ان بطش ربک لشدید ہوتا پھر اسی نہیں چھوڑتے پھر اسی بڑے بڑے ظالم تے جابرانوں چل دے دریاواں میں لاؤ لشکر سمیت ڈوبے دے دے کے مارنے ہیں پھر اسی کیونکہ ساڑی پھر لاٹھی جڑی ہو بے آواز ہوندی تے پکڑ بڑی سخت ہوندی. تو اللہ فرماندے نے ایک اور مقام تے اللہ فرماندے نے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دنیا والیاں اس بات تو آگاہ کرو نیتاں اچھیاں کرو اپنے دل دے ارادے خوبصورت بناؤ. نیتاں سر مراداں بابے آندے ہوندے سن آندے نیتاں سر مراداں ساڑیاں تے نیتاں جی کھوٹ آ گئی ہے نا نیتاں ہی ساڑیاں خراب ہو گئی ہیں ساڑیاں نیتاں دے عجیب و غریب قسم کی. لیکن اللہ فرماتے ہیں للہ ما فی السماوات وما فی الارض وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ أَوْ تُخْفُوهُ يُحَاسِبْكُم بِهِ اللَّهُ. فرمایا زمین و آسمان یہ سارا کچھ اللہ واسطے ہے. وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ جو کوئی تسی ظاہر کرو گے او تخفوا یا چھپاؤ گے یحاسبکم بہ اللہ اللہ سارے دا سارا تواڈے سامنے لے آؤن گے. جو کچھ پروگرام کرتے رہے ہو جو کچھ نیتاں دے اندر ارادے خیالات بناندے رہے ہو فرمایا اللہ تعالیٰ اونا سارے تواڈے سامنے لے آؤن گے. پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جس ویلے جنگ بدر ہوئی نا تے جنگ بدر دے اندر 70 قیدی جڑے نے وہ مسلمانہ پکڑ لے بندے 70 بندے 70 ہی انہوں دے قتل ہوئے. جڑے 70 بندے قیدی سن نا صرف 1.5 تو 2 سال دے عرصے اندر
وہ سارے دے سارے مسلمان ہو گئے. یعنی جڑے قیدی بنے وہ پہلا جزیہ دے کے فدیہ دے کے وہ چھٹ گئے، لیکن اللہ تعالیٰ نے انہوں نے ہدایت عطا فرمائی، وہ بعد وچ مسلمان ہو گئے. لیکن جس وقت قیدی سن نا اس وقت اللہ تعالیٰ نے انہوں دے دل دی کیفیت نو بیان کیتا ہے کہ جس وقت مسلمانوں دے قید دے اندر سن اس وقت انہوں دے دل اندر کی سی، اللہ نے انہوں دے دل دی کیفیت نو بیان فرمایا. اللہ آندے نے یا ایھا النبی قل لمن فی ایدیکم من الاسری ان یعلم اللہ فی قلوبکم خیرا یؤتکم خیرا مما اخذ منکم ویغفر لکم واللہ غفور رحیم. اللہ نے جڑے تواڈے کول قیدی آئے سن، اے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا اونا قیدیاں دی کیفیت ہے ان یعلم اللہ فی قلوبکم خیرا، اللہ نے خوب جان لے اونا دے دلاں دے اندر اے میرے پیغمبر نیکی نیکی سی، بلائی بلائی سی، ارادے انہوں دے ٹھیک سن، لیکن کسے مجبوری دی وجہ تو انہوں جنگ دے اندر چونک دیتا گیا، جنگ وچ شامل کر لیا گیا. اور اللہ تعالیٰ نے انہوں دی اسے نیت دی وجہ تو، اسے بلائی دی وجہ تو، اچھائی دی وجہ تو جو انہوں دے دلاں دے اندر سی، تے دلاں چ کی ہوندا ہے؟ نیت ہوندی ہے، دلاں دے اندر ارادے ہوندے نے. فرمایا انہوں دے اچھے ارادے دی وجہ تو یؤتکم خیرا، اسی بھی انہوں نے پھر خیر عطا کر دیتی سی. وہ خیر کی سی؟ وہ ہدایت سی، وہ ہدایت سی. نبی علیہ السلام نے فرمایا نا کہ جس بندے دے نال من یرد اللہ بہ خیرا، من یرد اللہ بہ خیرا، جس بندے دے نال اللہ نیکی کرن دا ارادہ کر دے نے، بلائی کرن دا ارادہ کر دے نے، جس بندے نو اللہ اس بندے نال اچھائی دا ارادہ کر دے نے، اللہ اس بندے نو مال نہیں عطا کر دے، اللہ اس بندے نو دولت نہیں عطا کر دے، بلکہ کی ملدا ہے؟ فرمایا یفقہ فی الدین، اللہ انہوں دین دی سمجھ عطا کر دیں دے. تو اے تھے انہوں دے دلان چ کی سی؟ اللہ نے میں ویکھیا انہوں دے دلان اندر خیر سی، ٹھڈوں نہیں سن وہ لڑن تے راضی، لیکن کسے مجبوری دی وجہ تو ابو جہل دیاں گلاں وچ آ گئے تے انہاں نوں آ کے لڑائیاں کرنیاں پیاں. تے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم تسی ویکھیا جے اے اج تواڈے نال آ کے لڑائیاں کرن والے، تواڈے نال آ کے جنگاں کرن والے، سال ڈیڑھ سال دے عرصے دے اندر ہی اللہ نے سب نوں ہدایت عطا فرما دیتی. کس وجہ تو ملی؟ انہاں دی نیت وچ کھوٹ نہیں سی، نیت وچ خیر سی تے اللہ نے بدلے اندر بھی انہوں نے خیر عطا کر دیتی. اور جس وقت خیر مل گئی، دین مل گیا، تے اللہ تعالیٰ نے انہوں دے سارے پچھلے گناہ بھی معاف کر دیتے. تو میں جو بات دسنا چاہتا سا کہ اگر کوئی قیدی ہے، قید دے اندر اپنی نیتاں ٹھیک کر لے، اپنی نیت ہی، ساڑھے قیدی تے ماشاءاللہ انج دے ہوندے نے نا، وہ آندے نے مینوں قیدوں چھٹن دیو ذرا ویکھے جے میں تھلڑی اتلی کر دینی ہے پڑھ کے، نیتاں جو خراب ہوئیاں. اور پھر قیدوں چھٹن تو بعد بجائے اصلاح ہون دے بڑے مجرم بن جاندے نے. جے کہ ایک قتل کیتا پھر 10 کرن گے. اور پیچھے کی ہوندا ہے؟ ارادے برے نے، نیتاں پیڑیاں نے. نیت اگر اچھی ہوئے گی تو اللہ قیدی دے اتے بھی رحم فرما دیندے نے، اللہ وہ بھی اصلاح کر دیندے نے. جویں جنگ بدر دے قیدیاں دی مثال ساڑھے سامنے. میرے بھائیو نیت اچھی جو ہے انہوں معمولی نہ سمجھنا. پورے اسلام دی عمارت جو ہے اس کے اندر جو اعمال نے، ان اعمال دی بیس تے بنیاد اگر کوئی چیز ہے تو اچھی نیت ہے.
اگر نیت اچھی ہے تو اس دے تے عمل دا دار و مدار ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ اس نے ارادہ کیتا ہے، نیت دی اچھی ہے، فرمایا اچھی نیت دی وجہ تو اس نو عمل کرن دا موقع نہیں ملیا، یا تو دنیا تو چلا گیا، فوت ہو گیا، ہو سکتا ہے کوئی اس طرح دا معاملہ، لیکن نیت دی اچھی سی۔ اللہ فرماندے نے اسی نیت نو ویکھ کے اس بندے نو اتنا اجر و ثواب عطا کر دینے ہیں کہ جتنا ایک بندہ عمل کرتا ہے تے عمل کر کے انہوں ثواب ملتا ہے، وہ عمل کر کے ثواب لیندہ ہے، اے چنگی نیت کر کے انہاں ثواب حاصل کر لیندہ ہے۔ اور بعض روایات اس طرح ہوتا ہے کہ نیت جتنی اچھی ہوئے گی، خلوص جتنا اللہ ہوئے گا، ارادے جتنے اچھے ہونگے، عمل بندہ کر لیندہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ بعض دفعہ بندہ نیکی کردہ اس نیت دے ہوتے نیکی کر لیندہ ہے، عمل کر لیندہ ہے، ایک نیکی کردہ ہے اللہ انہوں 10 نیکیاں دا ثواب دے دینے، اور بعض بندیاں دی نیت ایسی اچھی نیت ہوندی ہے، ایک نیکی کیتی ہے اللہ 700 نیکیاں جنہ اجر عطا کر دے دینے۔ اور آئیے صحیح بخاری دی اور حدیث نبی علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے میری امت تے کیسے کیسے کرم کیتے نے، فرمایا نیت کرن دینا، نیکی دی نیت کرنا، عمل نہیں کیتا، صرف ارادہ کیتا ہے۔ آقا فرماتے ہیں نیت کرن نال اللہ تعالیٰ اس بندے نو نیت تے ایک نیکی عطا فرما دیندے نے۔ تو فرمایا اس نیت دے اتے اگر عمل کر لیندہ ہے تو آقا فرماتے ہیں اللہ 10 نیکیاں عطا فرماتے ہیں۔ اور اگر نیت اس نے کی دی ہے گناہ دی تو بعد اس نے وہ گناہ کیتا نہیں، اپنی نیت درست کر لئیے، فرمایا وہ نیت دی درستگی دے اتے اللہ پھر انہوں نیکی عطا کر دیتے ہیں۔ کیسے رب العالمین اللہ نے کیسیاں سیلہ لائیاں نے نیکیاں دیا۔ میرے بھائیو آؤ اپنے ارادے نیتاں ٹھیک کر لئیے۔ تو میرے بھائی جان پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نیت دی بنیاد تے نا 4 قسم دے لوگ بیان کیتے نے آپ نے۔ فرمایا دنیا دے اندر 4 قسم دے لوگ رہتے ہیں یا 4 قسم دے درجیاں نے لوگ موجود ہیں۔ فرمایا پہلا بندہ ایک ایسا بندہ ہے جس نے کول اللہ نے اس نو علم ہی بڑا عطا کر دیتا ہے۔ ذرا سندے جائے جے گل اور سوچیا جے اسی کیڑی کیٹاگری چ ہونے ہیں، ٹھیک ہے نا؟ آج تسی اپنے گریبان سوچنا ہے کہ اسی کس درجے تے ہیں۔ آقا فرماندے نے پہلا بندہ ہوئے جس نو اللہ نے علم ہی بڑا عطا فرمایا تے مال بھی بڑا ہی عطا فرمایا، دوویں چیزاں، مال بھی بڑا مل گیا ہے تے علم بھی بڑا مل گیا ہے، اس علم اتے ہو عمل بھی کردا ہے، اس مال وچوں اللہ دی راہ وچ خرچ بھی کردا ہے۔ اور آقا فرماندے نے 3 چیزاں اس دے اندر موجود نے، فَهُوَ يَتَّقِي فِيهِ رَبِّهِ، اپنا مال خرچ کرن دے اندر بھی اللہ دے کولو ڈردا ہے، وَيَصِلُ فِيهِ الرَّحِمَ، اپنا مال رشتہ داراں دے اندر خرچ کردا ہے، وَيَعْلَمُ فِيهِ حَقًّا، اس مال وچوں اللہ دے بندیاں دے حقوق بھی ادا کردا ہے۔ فرمایا انہوں مال بھی بڑا ملے ہے، انہوں علم بھی بڑا ملے ہے، مال بھی خرچ کردا ہے تے علم تے اتے عمل بھی کردا ہے۔ آقا فرماندے نے اس دے برعکس ایک او بندہ دوسرے درجے والا کہ اس دے کول علم تے بڑا ہے مگر مال کوئی نہیں، علم بڑا مال کوئی نہیں اس دے کول، توجہ میرے وال، علم اس دے کول بڑا ہے مال کوئی نہیں، تے اپنی نیت دے اندر اپنے ارادے اندر وہ سوچدا کاش میرے کولو مال بھی ہوندا
تے میں اللہ دے راہ دے اندر خرچ کر دیندا، میرے کول مال ہوندا میں رب دے گھر بناندا، مال ہوندا میں اللہ دے گھر بناندا، مال ہوندا میں غریباں مسکیناں دے بچیاں دی شادی کردا، میرے کول مال ہوندا میں یتیماں مسکیناں نوں انہاں دا حق ادا کر دیندا، میرے کول مال ہوندا میں اللہ دے رستے دے اندر خرچ کر۔ علم ہے، علم دے تے عمل بھی کردا ہے، لیکن دوسرا او دے کول مال کوئی نہیں لیکن نیت بڑی اچھی ہے۔ اور دوجے پاسے توجہ میرے وال، ایک او بندہ ہے جدے کول مال بھی ہے تے علم بھی ہے، مال تے عمل بھی کردا ہے، اور مال علم تے عمل بھی کردا ہے، مال خرچ بھی کردا ہے، اور اے بندہ اے دے کولو مال کوئی نہیں مگر علم ہے لیکن نیت بڑی اچھی ہے۔ آقا فرماندے نے اسی نیت دی وجہ تو اللہ اس مالدار بندے نو جنہ ثواب دیندے نے، اے دی اچھی نیت دی وجہ تو اللہ اینو اجر و ثواب عطا کر دیندے نے۔ نیت اچھی ہے۔ مثال دے طور دے کہ مالدار بندہ اللہ دا گھر بناندا ہے تے جڑا جہدے کول مال کوئی نہیں، نیت اودی ہے اللہ مینوں بھی پیسے دے میں بھی تیرا گھر بناواں، تے نبی علیہ السلام نے فرمایا صرف نیت دی وجہ تو جنہ ثواب وہ گھر بنان والے نو اللہ نے دینا نا، ایری اچھی نیت دی وجہ تو اللہ اس نو عطا کر دیندے۔ اور تیسرا کیٹیگری دا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے دو بندے آپ نے فرمایا اعلیٰ ترین درجیاں تے نے، تے اگے جڑے دو بندے نے آپ نے فرمایا وہ گھٹیا ترین درجہ انہاں دا۔ انہاں جو تیسرا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بندے کول مال تے بڑا ہے مگر علم کوئی نہیں، مال بڑا ہے مگر علم کوئی نہیں، تے او مال اس نو ملیا ہے تے مال اللہ دی سرکشی دے اندر خرچ کردا ہے، اللہ دی نافرمانی دے اندر خرچ کردا ہے۔ دعا کرو نا اللہ کسی نو مال دے نا تے او چول نہ بنے، او بڑیاں پھر چولا مارے گا، کدھر خسریاں تے نچائے گا، کسے پنڈاں نو دے گا، کسے جناب شراباں کباباں تے اڈیاں تے خرچ کرے گا، برائی تے بے حیائی تے خرچ کرے گا۔ اگر مال ملے ہے تے اللہ دی راج خرچ کر، اپنے بیوی بچیاں تے خرچ کر، اپنے بیوی دے منہ جڑا لقمہ ڈالے گا رب اس لقمے والے تینوں اجر و ثواب عطا کر دیں گے۔ میرے بھائیو اس نو علم نہیں ملیا، مال بڑا ملیا ہے۔ آقا فرماندے نے ساڈے گھٹیا ترین درجہ اس دا کہ اس نو مال تے مل گیا مگر علم نہیں ملیا۔ اور اس دے نال نال چوتھا بندہ ہے کہ جس دے کول مال بھی کوئی نہیں، توجہ کریا جی ہن ذرا، جس کول مال بھی کوئی نہیں تے جس کول علم بھی کوئی نہیں، تے نیت وچ کی ہے؟ نیت بڑی بھڑی ہے۔ نیت ایویں مینوں مال ملے تے میں بھی شراباں دے اڈیاں تے جاواں، مینوں مال ملے تے میں بھی کلباں دے اڈیاں تے جاواں، اے نیتاں بھڑی نیت دا دسنا۔ مینوں مال ملے تے میں بھی شراباں کباباں جو ڈاواں، برائی تے بے حیائی دے اندر اڈاواں، زنا تے بے حیائی دے اندر اڈاواں۔ اے کائنات دا گھٹیا ترین انسان ہے۔ آقا فرماندے نے او پہلے دو بندے اعلیٰ ترین درجیاں تے نے، اے دو بندے جڑے نے ایک گھٹیا ترین درجیاں تے نے۔ اور ایتھے تسی اگر غور کیتا ہے تے اس دے اندر بھی نیت دا بڑا عمل دخل ہے۔ اگر نیت اچھی ہے تو انسان کو اگر مال نہیں بھی اس نیت دی وجہ تو اللہ انہوں وہ اجر و ثواب عطا کر دیندے نے جو اللہ مالدار نو عطا کر دے۔ اور اس پاسے ایک بندے دی نیت خراب ہے اور کل نو اگر اس نو مال مل بھی جاندہ ہے لیکن وہ رہے گا پھر بھی گھٹیا ترین تے ذلیل ترین درجے تے رہے گا۔ اللہ ایسے مال تو جی محفوظ رکھے کہ جڑا مال رب دی نافرمانی چ خرچ ہو، اللہ دی سرکشی دے اندر خرچ ہوئے، مال رب دے تے اللہ دی اطاعت و فرما برداری دے اندر۔ میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے نیت دی بنیاد، نیت دی بنیاد کیسی پیاری نیت ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ کروں وضو کیتا ہے، وضو کر کے تے اس نے مسجد کی طرف آیا، نیت وہ دی کی ہے کہ میں جا کے جماعت نہ نماز پڑھاں گا،
جماعت نال نماز ادا کراں گا۔ پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آیا مسجد دی طرف تے مسجد دے دروازے تو انٹر ہویا تے اندر داخل ہوندیاں ہی دیکھدا کی ہے، لوگ جڑے نے لوگ نماز پڑھ چکے نے، نماز تو فارغ ہو چکے نے، تے حالانکہ دا ارادہ کی سی میں با جماعت نماز ادا کراں گا۔ جس وقت اے معاملہ دیکھیا اس نے کہ نماز تو لوگ فارغ ہو گئے نے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کرو کی نیت لے کے آیا سی؟ بولو تو صحیح نا، ساڑی نیت یہ ہوندی ہے نماز لنگ جے پھر ٹر جائیں گے، آواز ہوندی پئی جے کہ نہیں؟ پھر خیر صلی اللہ کوئی نہیں گل، جدو بجلی نہیں سی ادو بھی مولوی بولتے ہی سن نا۔ توجہ میرے حال رکھو تسی، ساڑی نیت یہ ہوندی ہے نماز دا ٹائم لنگ جے تے پھر جاواں گے، تے ماشاءاللہ بھابی تے سارے تو اگے ہوندے نا جا کے اپنی کرا لیں گے، کیڑی گل ہے؟ پہلی نماز ہی وقت ہی کوئی نہیں ہے، پہلے کھائی جانا کھا کھا کے شہید ہو جانا، پھر آ کے تے اپنی شروع کر لینی ہے۔ میرے بھائیو انج نہیں، نیتاں اپنیاں صحیح کر لو، اگر نیتاں صحیح نہیں تے اعمال وہ کسے کم دے نہیں ہے۔ اور نیت کتھے باندھی ہے؟ دل وچ، تے دل صحیح ہونا کہ نہیں ہونا؟ دل صحیح ہوئے گا تے قربانیاں بھی قبول ہون گیاں۔ لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم۔ اللہ نے میں تو تواڈے دلاں ویکھنا، اور دلاں وچ نیتاں کیویں دیاں نے۔ پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کرو اچھی نیت لے کے آیا، لیکن بالاتفاق لیٹ ہو گیا، کوئی شرعی مجبوری دی وجہ تو لیٹ ہویا تے نماز ختم ہو گئی ہے۔ یار بہ جاؤ یار، توجہ میرے رکھو، رہن دو، کچھ نہیں ہوتا، سارے تواڈے ہل ویندے نے، میں ادھر کھلوتا میرے ہل کوئی نہیں ویندا۔ پیارے اے سی چلدے پے نے کہ نہیں؟ کہ چلدے پے نے تو پھر کادی پرواہ ہے، بیٹھے رہو چپ کر کے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس وقت بندہ مسجد دے اندر آندا ہے، آ کے دیکھدا ہے نماز مکمل ہو چکی ہے، آقا فرماندے نے ایدی نیت اچھی سی، ارادہ اچھا سی، اللہ پاک اس بندے نو 27 نمازاں جنہ ثواب عطا کر دیندے نے۔ اجے نماز جماعت نال پڑھی مگر نیت ہے سی، کسے وجہ تو مجبوری دی وجہ تو لیٹ ہو گیا، کوئی شرعی مجبوری۔ پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ پاک نو با جماعت نماز پڑھن دا جتنا ثواب نمازیاں نو ملے ہے اللہ اس بندے نو بھی عطا فرما دیندے نے۔ آئیے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک اور حدیث پاک ملاحظہ کیجئے۔ آپ دی حدیث مبارک ہے، نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ دنیا تے او دی خواہش سی اللہ جے مینوں ہمت دے مینوں طاقت دے میں تیرے رستے دے اندر لڑائیاں کر دیاں، جہاد کر دیاں، جنگ کر دیاں، تیرے راہ دے اندر شہید ہو جاواں۔ اور جان دے ہونا جڑا مجاہد اللہ دے رستے دے اندر جہاد کرن والا اللہ نے او دیاں کنیاں شاناں بنائیاں نے۔ قرآن پاک نے تے او دے گھوڑیاں دیاں قسماں دا ذکر کر دیتا ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فَأَثَرْنَ بِهِ نَقْعًا فَوَسَطْنَ بِهِ جَمْعًا۔ آقا فرماتے نے اے مجاہد جڑے گھوڑے دے اتے سوار ہے اور گھوڑا جڑا میدان جنگ دے اندر جا رہے ہیں اور گھوڑے دے قدم جڑے نے جنہ پتھراں نال ٹکراندے نے انہاں پتھراں وچوں جڑیاں چنگیاڑیاں اڑدیاں نے اللہ دے مینوں انہاں دی قسم ہے۔ فرمایا رب العالمین نے اے مجاہدین
جنہ گھوڑیاں تے سوار نے اے گھوڑیاں دے کھر جڑے زمین تے لگدے نے جس وقت زمین تے لگدے نے کھر ایک گردوں غبار اڑدا ہے ایک کٹا اڑدا ہے اللہ دے مینوں اس کٹے دی قسم ہے اللہ نے مجاہدین دی اتنی عظمت شان بنائی ہے او دے رستے دے اندر جہاد کرنے والے دی اتنی عظمت ہے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اے دی نیت دے اندر سی اللہ جے مینوں تو شہادت دی موت عطا فرما دے تیرے اگے کوئی مشکل نہیں لیکن میرے ویرو اے تے مرضیاں میرے رب دیاں ہویا کردیاں لے اللہ کسے نو موت دے اللہ دعا ہی کریا کرو اللہ موت دے تے چنگی موت دے اللہ موت آوے تے قرآن پڑھ دیاں ہی آوے اللہ موت آوے تے نماز پڑھ دے ہی آوے اللہ موت دے وی تے نیکی کر دے ہی موت دے وی ویکھو نا حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ اپنی زندگی دے اندر 150 جنگاں لڑ دے رہے اور ہر جنگ دے اندر 100% تو بڑھ کے کامیابیاں حاصل کی دیا اور صحابہ کرام دے اندر لوگاں دے اندر مشہور ہو چکیاں سی کہ جس جنگ دے اندر خالد بن ولید نے اس جنگ وچ سانو شکست نہیں ہو سکتی لوگاں دا ذہن بن گیا اور آج کیسا وقت ہے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ پھر کس وقت ہویا دے انہاں دی سیرت تفصیل نال ذکر کراں گا حضرت خالد رضی اللہ تعالیٰ عنہ آخری وقت ہے لوگ تیمارداری کرنے واسطے آ رہے ہیں لوگ بیمار پرسی کرنے واسطے آ رہے ہیں حضرت خالد رضی اللہ تعالیٰ عنہ رون لگ پہ صحابہ کہنے لگے خالد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تو انو سیف اللہ من سیف اللہ دا لقب دیتا سی کہ خالد اللہ دیا تلواراں وچوں ایک تلوار ہے اور تسی پہلی جنگ لڑی جنگ موتا دے جس جنگ دے اندر تواڈے ہتھوں 9 تلواراں ٹٹیاں سن اور سونے نبی نے خوش ہو کے تانوں اے لقب عطا فرما دیتا سی خالد جی تسی کیوں پریشان ہو حضرت خالد فرماتے نے مینوں پریشانی تے دکھ اس گل دا ہے میں ہر جنگ دے اندر اپنا سینہ تان کے دشمناں دا مقابلہ کیتا ہے اور اب دشمناں دے تیراں دا دشمناں دے نیزیاں دے حملیاں تو اپنے سینے تے برداشت کیتا ہے اے میری ذرا کمر تو کپڑا دے اٹھاؤ نا کمر بالکل صاف ہے حضرت خالد فرماتے نے دشمن دا کوئی وار میری کمر تے نہیں لگا اے دا مطلب ہے میں کدی کنڈ کر کے نہیں پجیا میں دشمن دا مقابلہ سینہ تان کے کیتا ہے آج خالد اس گلوں رو رہے ہیں کہ خالد نو موت آ رہی ہے تے بستر تے آ رہی ہے اینو شہادت دی موت نہیں مل سکی پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ایک بندہ ایسا ہے او دی نیت دے اندر ہے اللہ جے مینوں موقع عطا فرمائے میں تیرے رستے دے اندر لڑائیاں کراں تیرے رستے اندر دین اسلام دی خاطر دشمنان اسلام نال برسر پیکار ہوا آقا فرماتے نے اگر اللہ نے اس نو شہادت نہیں بھی دیتی اے دی نیت دی وجہ تو اللہ اینو شہیداں در شمار کر دیں گے تیرے درجے شہیدانوں ملن گے وہی درجے اس نو ملن گے جان دے ہو نا نبی بھی کوئی نہیں بن سکتا تے صدیق بھی کوئی نہیں بن سکتا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ فرماتے ہیں جڑا سونے نبی دی اطاعت کرتا ہے تے رب دی اطاعت کرتا ہے اور نبیاں دے نال ہوئے گا صدیقاں دے نال ہوئے گا اور تے نبی بھی نہیں کوئی بن سکتا صدیق بھی کوئی نہیں بن سکتا ہے تے بڑے اعلیٰ درجے نے تے پیچھے شہید ہی رہ گئے ہیں آقا فرماتے ہیں جڑا شہادت دی تمنا کرتا ہے شہادت دی نیت لیندا ہے شہادت دا ارادہ کرتا ہے اگر انہوں شہید ہونا نصیب نہ بھی ہوئے گا اللہ انہوں شہیداں دے اندر شمار کر دے
ہوئے گا۔ اور جانتے ہو نا نبی علیہ السلام نے فرمایا ہے اے شہید بندہ جدو دنیا تو جان لگتا ہے اے دے جسم دے وچوں خون دا قطرہ بعد دے اندر کردا ہے، اللہ دی زندگی دے گناہ پہلا معاف کر دیندے نے۔ اے شہید وہ بندہ ہے کہ جس دی جان نکلن لگیا اس کو اتنی کوئی تکلیف ہوندی ہے جی میں کوئی چیونٹی کٹ لوے۔ آقا فرماتے نے شہید بندے نو قبر دا عذاب نہیں ہونا، اے شہید بندہ جنت دے اندر اعلیٰ ترین درجیاں تے ہوئے گا۔ میرے بھائیو اپنی نیتاں جو نے انہاں نیتاں نو خالص کر لئی ہے، نیتاں نو اچھیاں بنا لئی ہے۔ اگر نیتاں درست ہون گیاں ساری بات دا خلاصہ یہی ہے انما الاعمال بالنیات، عمل دا دار و مدار نیت دے اوتے ہے۔ اس نیت دا پہلا پارٹ سی، دوسرا پارٹ آئندہ جو میں بیان کریں گے۔ اللہ جو سنے جو سنے عمل کرنے۔